کیونکہ حضور دے ذکر دی محفل دے وچ کوئی عام نہیں آدے بلکہ اوہ آدھے جنہاں کو مدینے دے والی دا بلاوا ہو الحمدللہ حضور دے صلی تے ایسا حضور دے ذکر دی محفل دے وچ حاضر خدمت دے اللہ پاک ساری حاضری نوکری قبول و منظور فرماوے عزیزان گرامی توجہ فرمے تو امام الانبیاء تاجدار مدینہ دے غلاموں لاجپال نبی در یتیم دا ذکر یقیناً اطمینان قلب دی وجہ ہے سکون قلب دی وجہ ہے ایک کامیاب زندگی دی بہترین دلیل ہے امام الانبیاء دا ذکر لاجپال نبی در یتیم دا فرمان جڑے ویڑے دے وچ لاجپال نبی دا ذکر ہوئے اس جگہ دے ہوتے اس مقام تے پورا سال انہاں موسمہ تک انہاں دہاڑیاں تک رحمتاں تے برکتاں دا نزول جاری رہدا ہے عزیزان گرامی یقیناً اللہ پاک اس مبارک مقدس میلاد دی برکتاں دے نال اس پورے چک دی خیر فرماوے سارے پورے علاقے دی خیر فرماوے لاجپال نبی در یتیم دے ہر غلام دی خیر فرماوے اس مبارک محفل دی برکتاں دے نال مالک لم یزل بیماراں کو شفا بے اولاداں کو اولاد نرینہ بے روزگاراں کو سونا تے کامیاب تے بہترین روزگار عطا فرماوے عزیزان گرامی توجہ فرمائے تو بلا تمہید و تلخیص میں جناب دے سامنے چند منٹاں دی گفتگو کرنی ہے سب تو پہلے میں یہ عرضے کرنا چاہنا جس پاک نبی دا میلاد منائی بیٹھے چھے یہ میلاد مناونا کیا جعفر مزمل نے شروع کیتا ہے یا پیران پیر حضرت قبلہ بغداد دے دولہے نے شروع کیتا ہے یا توجہ فرمائے تو یا اجمیر شریف دے دولہے نے شروع کیتا ہے یا پیر کوٹ شریف دے دولہے نے شروع کیتا ہے یا پیر جگی دے گھوٹ حضرت قبلہ خورشید مشاہ بخاری تے اقبال مشاہ بخاری رحمت اللہ علیہ نے شروع کیتا ہے یا بارو شریف والے سجاد خان نے شروع کیتا ہے میں عرض کرنا چاہنا یقیناً انہاں ساری رہنمائی فرمائی ہے ساکو یقیناً دسایا ہے میلاد دی محفل کے متعلق ساکو یقیناً رہنمائی فرمائی ہے گائیڈنس دا فرمائی ہے لیکن اس پاک پروگرام دا اہتمام و انتظام کرنا انبیاء دی سنت ہے اصفیاء دی سنت ہے نقباء دی سنت ہے رجباء دی سنت ہے اللہ تعالیٰ دے پاک رسول لاجپال نبی در یتیم آقا دو عالم شافع محشر دا میلاد مناونا خود رب غفار نعرہ تکبیر نعرہ رسالت استانا علی ابی جگی شریف کیا بات ہے بابا الحمدللہ حضور دا ذکر تبال اطمینان دی وجہ ہے والاسطہ ہر محفل دے وچ یہ ذکر کریں دے تھے کہ اللہ پاک نے جو کچھ بھی عطا فرما دیتا ہے جو کچھ اسا حاصل کر چکے تھے جو کچھ اسا حاصل کرنا ہے جو کچھ ماضی دے وچ سا کو دستیاب ہے جو حال دے وچ دستیاب ہے یا فیوچر مستقبل دے وچ سا کو ملنا ہے یہ تمام نعمتاں خاص سیاسی ہومن معاشی ہومن معاشرتی ہومن سماجی ہومن اخلاقی ہومن دینی یا دنیاوی ہومن روحانی ہومن یہ تمام نعمتاں رب نے اپنے محبوب دے ذکر دیا برکتاں دے نال عطا فرمائیں عزیزان گرامی حضور دا ذکر اطمینان قلب دی وجہ ہے بل میں کیوں نہ آکا میرے استاد محترم جناب مفتی محمد اجاز صاحب بھی تشریف فرمائیں پہ یقیناً جناب استاد محترم اس مسجد پاک دے وچ یقیناً خادم دی حیثیت نال میرے برادر مکرم یقیناً تو ہدے تے میرے بچیاں کو قرآن مجید دی تعلیم بھی دے دیں تو ہدے تے میری خوشی تے غمی دے وچ بھی پیش ہوندے بھائی جان بھی تشریف فرمائیں مختلف بکم یقیناً حفاظ دے استادات عظام بھی تشریف فرمائے میں اپنے بھرامہ کو عرض کرنا چاہنا یہ یقیناً لاجپال نبی دا ذکر نہ سادے واسطے اطمینان دی وجہ ہے بل میں کیوں نہ آکھا سکون قلب ملا لذت حیات ملی سکون قلب ملا لذت حیات ملی در حبیب ملا تو ساری کائنات ملی جنہیں کو حضور دے در دی پہچان تھی گئی ہے جنہیں کو لاجپال نبی دے گھرانے دی پہچان تھی گئی ہے جنہیں کو حضور دے علماء دی پہچان تھی گئی ہے یہ دنیا بھی سمر گئی ہے آخرت بھی سمر گئی ہے کیا بات عزیزان گرامی امام الانبیاء تاجدار مدینہ دے غلام تشریف فرمائے ہوئے لاجپال نبی در یتیم دی بارگاہ دے وچ اے درود بھیجنا درود السلام دے گجرے نچھاور کرنا یقیناً سارے بزرگاں نے اس دی تائید کیتی ہے سارے بزرگاں نے اس دے متعلق رہنمائی کیتی ہے لیکن یہ وظیفہ خود رب غفار دا ہے مالک لم یزل مومنہ کو مخاطب ہے یا ایھا الذین آمنوا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما رب قدوس مالک لم یزل یا حیو یا قیوم یقیناً اپنے نیک بندیاں کو یقیناً مومنہ کو حکم کیتا گیا ہے اے مومنو جی میں اپنے محبوب در یتیم دی بارگاہ دے وچ درود و سلام